الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ. فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، الحمدللہ علماء کرام نے قرآن و سنت دی روشنی اندر بڑے جاندار شاندار خطابات فرمائے نے۔ رات دا کافی سارا حصہ گزر چکا ہے۔ رب العالمین دے حضور درد دل نہ یہ دعا فرمانا کہ اللہ آج دی ساڈی اس حاضری نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اللہ رب رحمان نے ساڈے تے ایک خاص کرم فضل اور انعام فرمایا کہ سانو اپنے گھر اندر مل بیٹھن دی توفیق فرمائی ہے۔ اللہ کرے کہ جس طرح اسی اس اللہ دے گھر اندر مل بیٹھے ہیں، اللہ جنت وچ سانو اکٹھیاں فرما دے۔ بڑی محنت دے نال اہل حدیث یوتھ فورس دے نوجوان اج دے اس پروگرام نو ترتیب دیتا۔ جماعت دے بزرگاں یوتھ فورس دے نوجوان اور خصوصاً میرے بڑے پیارے بھائی، میرے دست و بازو محترم حاجی محمد الیاس بٹ صاحب، بھائی محمد امتیاز، حافظ محمد اعجاز، بھائی محمد اشتیاق صاحب اور بھائی ہیرا صاحب، بٹ برادران اور اس گاؤں دے جماعت دے احباب جنہ بڑی محبت دے نال کوشش دے نال اج دے اس پروگرام دا اہتمام کیتا، اور پھر میرے جماعت دے جید علماء کرام حضرت مولانا حافظ عتیق الرحمان طاہر صاحب، مولانا مظفر اقبال صاحب، حافظ محمد عامر صاحب اور مولانا محمد افضل ساجد صاحب، اور خصوصاً تواڈی اس مسجد دے مستقل اور مستقبل دے خطیب حضرت مولانا حافظ محمد عمران ربانی صاحب، قاری عبدالجبار صاحب، میں فردن اگر نام لواں تو علاقہ بھر دے آئے معزز علماء کرام
اللہ ان تمام دی تشریف آوری بھی اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیو، اللہ رب رحمان نے انسانہ دی رہنمائی واسطے، بہتری واسطے آمنہ دے لال جناب محمد، ذرا پیار محبت نہ کہو صلی اللہ مولانا مقصود الرحمان یزدانی صاحب اور بڑی دور تو تشریف لیا نے مولانا محمد ریاض وانڈو تو، جتوں آؤندیاں بھی ڈر لگدا جاندیاں بھی ڈر لگدا۔ بہرحال میں انشاءاللہ الرحمن بڑے اختصار نہ اپنی معروضات تواڈے گوش گزار کرانگا۔ ویسے تے مینوں بٹ صاحب نے فرمایا تواڈی تاں آخر تے رکھی ہے بھی تسی دعا شوا کر دیو، اجے میری او عمر نہیں ہوئی بھی ہن میں دعاواں جو گئی رہ جاں۔ میں اللہ دے فضل نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کر کے کوشش کرانگا تواڈا زیادہ وقت نہ لواں، جلد اپنی معروضات نو اختتام دی طرف لے جاواں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم۔ حضور علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، اے دی آواز کٹ کر دو، آقا اس دنیا تے جلوہ گر ہوئے، تشریف لے آئے تو اللہ ذوالجلال والاکرام نے آپ نو ہر لحاظ نال کامل، اکمل، بہتر اور برتر بنا کے مبعوث فرمایا۔ حضور علیہ السلام آپ دی پوری حیات طیبہ تے اگر نگاہ دوڑائی جائے تو پتہ یہ چلتا ہے کہ آپ علیہ السلام بچپن تو لے کے لڑکپن تک، جوانی تک اور پھر بڑھاپے تک حضور علیہ السلام ہر میدان وچ آلہ، ہر شعبے دے اندر آلہ، ہر لحاظ نال منفرد تے آلہ نظر آؤندے نے۔ میں اختصار نہ عرض کراں کہ میرے آقا علیہ السلام آپ دا مقام بھی آلہ تے مصطفیٰ دا نام بھی آلہ، آپ دا مقام بھی آلہ تے آپ دا نام بھی بڑے تھوڑے وقت دے اندر اے بات ذرا ذہن نشین فرمانا کہ آپ دا نام بھی آلہ تے مصطفیٰ علیہ السلام دا مقام بھی آلہ۔ آقا علیہ السلام دے نام پاک دے حوالے نال بھی میں اپنی گزارشات کرانگا اور آپ علیہ السلام دے مقام دے حوالے نال بھی چند معروضات تواڈے گوش گزار کرانگا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے توجہ کرنا، غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم، وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین۔ اے میرے محبوب
پیغمبر علیہ السلام اعلان فرما دیو نا جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نا اپنی قوم دے سامنے خطاب فرمایا اپنی قوم نال محو گفتگو نے تے اپنی قوم نو مخاطب کر کے فرما رہے نے اے میری قوم دے لوگوں میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد اے میری قوم میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا میرے تو پہلا جیڑیاں کتاباں آئیاں نے میں انہاں دی تصدیق کرن واسطے آیا تے نال تانوں ایک خوشخبری سنان آیا ایک بشارت سنان آیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي میں تانوں ایسے رسول دیاں بشارتاں سنان آیا اور رسول آئے گا تے میرے تو بعد اسمہ احمد اسمہ احمد اور دا نام احمد ہوئے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام رب العالمین نے ویسے تے صفاتی نام بہت زیادہ عطا فرمائے نے اللہ نے میرے نبی علیہ السلام دو ذاتی نام عطا فرمائے نے آقا دے دو ذاتی نام نے ہے بڑے ہی آلہ نے تے بڑے ہی بامانا نے میرے آقا علیہ السلام دے دو ذاتی نام ایک نام احمد ایک نام محمد صلی اللہ علیہ وسلم اے دو میں نام بڑے ہی بامانا نے اے دو میں نام بڑیاں ہی شانہ والے نے آقا دا پہلا پیارا نام جناب عیسیٰ فرما رہے نے میری قوم دے لوگوں میں ایسے نبی دیاں ایسے رسول دیاں بشارتاں سنانا آیا جیڑا آئے گا تے میرے تو بعد اسمہ احمد او دا نام احمد ہوئے گا او لوگو احمد دا مانا ایوے کہ جیڑا اللہ دیاں تعریفاں سارے جگ نالوں زیادہ کرے احمد دا مانا جیڑا اللہ دیاں سناواں اللہ دیاں حمداں سارے دنیا دے لوگاں نالوں زیادہ کرے اور میرے آقا علیہ السلام نے واقعتاً انہاں لفظاں دا حق ادا فرما دیتا احمد دا مانا جیڑا اللہ دیاں تعریفاں بہتیاں کرے میرے آقا قدم قدم تے اپنے مولا دیاں تعریفاں کر رہے ہیں قدم قدم تے اپنے اللہ دیاں حمداں بیان فرما رہے ہیں قدم قدم تے عرش والے دیاں سناواں بیان کر دینے بیر جے میرے آقا علیہ السلام انج اپنے مالک دے سامنے کھڑے نے ہاتھ سینے تے بننے نے تے زبان تو ترانہ پہ پڑھ دینے الحمدللہ رب العالمین سبحان اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین جے میرے آقا رکوع وچ پیانے زبان تو ترانے پہ پڑھ دینے سبحان ربی العظیم آقا سجدے وچ پیانے سبحان ربی العالی میرے آقا
علیہ الصلوۃ والسلام اللہ دیا حمداں بیان کرنے والے میرے نبی کھانا کھان لگے نے تے زبان تو پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم، کھانے تو فارغ ہو گیا نے آقا پڑھ دے نے الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین۔ قدم قدم تے اللہ دیاں حمداں میرے آقا علیہ السلام بیان کر دے جا رہے نے، یعنی آقا دا نام سونا احمد جدا مانا کہ جیڑا رب دیاں حمداں سارے جگ نالوں بہتیاں بیان کرے، اللہ دیاں سناواں قدم قدم تے بیان کردہ نظر آئے۔ اے میرے آقا علیہ السلام انج اپنے سامنے شیشہ رکھ لے آئے، پھر بھی میرے نبی نو اللہ نے حسن نہ عطا فرمایا، اللہ نے جمال نہ عطا فرمایا۔ میرے آقا دا چہرہ پر انوار اور جنوں ویکھ کے آسمان دا چن بھی شرما جایا کردا، او پیارا چہرہ میرے مصطفیٰ دا انج شیشہ آقا نے سامنے رکھیا، اپنا حسن و جمال ویکھ کے میرے آقا اترائے نہیں، اپنا حسن و جمال ویکھ کے میرے آقا فخر وچ آئے نہیں، اپنا حسن و جمال ویکھ کے نبی تکبر وچ آئے نہیں، بلکہ نبی نے قیامت تک دے آن والے امتیاں نو درس دے دیتا ہے۔ انج شیشہ سامنے رکھیا تے فرمایا الحمدللہ الذی الحمدللہ الذی کسانی، الحمدللہ الذی کپڑے پان لگے نے نا، الحمدللہ الذی کسانی ما اواری بہی اوردی واتجمل بہی فی حیاتی۔ آقا نے شیشہ سامنے رکھے آئے تے فرماندے نے اللہم کما حسنت خلقی فاحسن خلقی، عرش والے جی میں صورت سونی بنائی آ میری سیرت بھی سونی بنا دے، اللہ جی میں صورت سونی بنائی آ میرے داتا میری سیرت بھی سونی بنا دے۔ یعنی میرے آقا دکھ وچ نے تے تد بھی، نبی سکھ وچ نے تے تد بھی، آقا خوشی وچ نے تے تد بھی، نبی غمی وچ نے تے تد بھی، ہر حال اندر اپنے اللہ دیاں حمداں بیان کر دے جا رہے نے۔ احمد دا مان جیڑا سب تو زیادہ اللہ دیاں تعریفاں تے حمداں بیان کرے، میرے پاک پیغمبر علیہ السلام دا دوسرا نام پاک محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا نام سونا، نبی دا مقام سونا، آقا دا نام پاکے اے دا مانا ہے کہ جدی تعریف سارے جگ نالوں زیادہ کیتی جائے، اپنے بھی تعریف کر دینے، بیگانے بھی تعریف کر دینے، یار بھی تعریف کر دینے، اغیار بھی تعریف کر دینے، سجن بھی تعریف کر دینے، دشمن بھی اے دی تعریف کر دینے، اور اے دا معنی محمد دا معنی تعریف کیتا گیا صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں برسانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اے
سونا اللہ نو اینا پسند آیا اللہ نے قرآن پاک دے اندر ایک نہیں کئی مقامات اس بات کا اعلان فرمایا کتے اعلان فرمایا وآمنوا بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم کتے میرے آقا علیہ السلام دے نام پاک دا تذکرہ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اور کتے اللہ دا قرآن اعلان فرما رہا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے آقا علیہ السلام دا نام سونا جدا معنی تعریف کیتا گیا سارے تعریف کرن ڈالنے اور کڈا پیارا نام میرے پیغمبر دا کہنے والا بڑی پیاری گل کردا آندا ہوئے کڈا پیارا نام محمد جد عاشق منہ ہلاوے کڈا پیارا نام محمد جد عاشق منہ ہلاوے ایک لب دجے لب دے تائیں او کٹ کٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم صفت نہ کیتی جاوے آقا دا نام پاک سونا جدا معنی تعریف کیتا گیا اپنے تے کر دے نے دشمن بھی تعریف کر دے نے غور کر نظر اچیاں والی دے باسیاں اردا گرد تو آن والے او ساتھیوں انج میرے آقا علیہ السلام دے بڑے بڑے دشمن آپ دے خون دے پیاسے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں قدم قدم تے مخالفتاں کرنے والے انج کر کے ایک دن مکے دے بڑے بڑے چودھری مکے دے بڑے بڑے سیانے اپنے آپنوں سمجھن والے ایک دن اکٹھے ہو کے بیٹھ گئے آپس وچ نا مشورہ کر دینے آندے نے یار بڑی عجیب گل اسی ایدیاں مخالفتاں کرنے اسی ایدہ رستہ روکنے اسی اینو مندہ بھی بولنے لیکن عجیب گل ہے جدو اسی ایدہ نا لینے تکے نالی ایدی تعریف ہو جاندی جدو ایدہ نا لینے نا تکے نالی ایدی تعریف ہو جاندی ہے جدو اسی اینو آنے محمد تے ایدہ معنی تعریف کیتا گیا ہن کریے کی وچوں ایک اٹھیا کہن لگا یار انج کرو آج دے بعد ایدہ نامی بدل دیو نعوذ باللہ آج دے بعد اینو دیوانہ آکھیا کرو اینو مجنون آکھیا کرو تے وچوں ایک دشمن او بھی میرے نبی دائی ہے اے وچوں ہی اٹھیا کہن لگا نا اے دے وچ تے دیوانیاں والی گالی کوئی نہیں الف
الفضل ما شہدت به الاعداء۔ اور لوگوں تعریف ہو نہیں میں اپنے منہ اپنی تعریف کراں، تو اپنے منہ اپنی تعریف کرے، مزہ دے وچ کہ دشمن تعریف کرن تے مجبور ہو جائے۔ اور میرے آقا علیہ السلام نو اللہ نے اے مرتبہ اے مقام عطا فرمایا کہ میرے مصطفیٰ دی دشمن بھی تعریف کرن تے مجبور ہو گیا نے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے دشمن تے ویری نے اے وچوں اٹھ کے کہن لگا اینو دیوانہ نہ آکھو، اے دے وچ تے دیوانیاں والی گل ہی کوئی نہیں، دیوانے تے راہ جاندیاں نو گالیاں کڈ دے نے، دیوانے تے راہ جاندیاں نو وٹے مار دے نے، دیوانے تے راہ جاندیاں تے مٹیاں سٹ دے نے، دیوانیاں دی گل دی تے ویلی ہوئی کوئی نہیں، اینو دیوانہ نہیں آکھنا چاہیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک اور دشمن اٹھیا، کہنے لگا اچھا پھر انج کرو آج دے بعد اینو مزمم آکھیا کرو، استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ۔ اس گل تے اتفاق ہویا کہ آج دے بعد ایدا نام ہی بدل دینا چاہیے۔ میرے آقا علیہ السلام دے صحابہ آپ دے جان نثاراں تک بھی گلاں پہنچیاں، پریشانی دا عالم ہے۔ میرے آقا فرماندے نے او ساتھیو خیر تے ہے وینا، عرض کردے نے سونیا دشمن نے کمینگی دی انتہا کر دیتی ہے، آقا سونیا تہاڈا نام ہی بدل کے رکھ دیتا ہے۔ اے میرے او پروانیوں کی آندے نے اللہ دے نبی جی او تانوں مزمم کہن لگ پینے، واہ سونیا میں تہاڈی عظمت تو صدقے جاواں، اللہ نے تانوں کتنا بڑا حوصلہ عطا فرمایا، اللہ نے نبی نو جنہ شان وڈا دیتا اور نہ نبی نو حوصلہ بھی بڑا عطا فرمایا۔ میرے نبی سن کے غصے وچ نہیں آ گئے، میرے پیغمبر سن کے او دا جواب نہیں دینا شروع کر دیتا، بلکہ میرے آقا فرماندے نے او میرے او پروانے الا تعجبون، کیا تسی تعجب نہیں کر دے اللہ نے مکے والیاں دیاں گالیاں کیویں میرے تو پراں ہٹا دتیاں نے، یشتمون مزمما ویلعنون مزمما وانا محمد صلی اللہ علیہ وسلم، اور تے گالیاں کسے مزمم نو کٹ دینے اور تے برا کسے مزمم نو آندے نے، میں مزمم نہیں میں تے محمد۔ اللہ اتنا بڑا حوصلہ اللہ نے میرے نبی علیہ السلام نو عطا فرمایا، اتنا بڑا مکان اللہ نے آمنہ دے در یتیم نو عطا فرمایا۔ میرے آقا علیہ السلام دے دشمن بھی گواہیاں دے رہنے کہ ایدا نام اے ہوئی جچ دا، ایدا نام اے ہوئی پھب دائے، اور کتنا پیارا نام میرے پیغمبر دا، بڑی پیاری مولانا گل کیتی ہے، ترجمانی بڑی پیاری کرتے نے، فرماندے نے ایڈا آلہ نام ہے، ایڈا پیارا نام ہے، فرماندے نے محمد تو پہلا زمین آسمان وچ، محمد تو پہلا زمین آسمان وچ، محمد اے نا نہیں سی ہر دو جہاں وچ، کسے ماں دے پتر دے حصے نہیں
نہیں آیا اینا کسے نہیں سی رکھیا رکھایا کسے دی سمجھ وچ اتد نہیں سی آنا اینا سب تو پہلا سرور سی پانا کسے دی سمجھ وچ اتد نہیں سی آنا اینا سب تو پہلا سرور سی پانا اور میں گل صدقے جاواں بڑی پیاری سنانا چاہنا کیونکہ آمینہ دے لال علیہ السلام دا نام گرامی ایسا پیارا نام اج عشق میں مادر حسن پیغمبر اج عشق میں مادر حسن پیغمبر کئی واری ستیاں ہویاں خواب اندر اج عشق میں مادر حسن پیغمبر کئی واری ستیاں ہویاں خواب اندر بی بی آمینہ نو بتایا گیا سی قدرتوں ہی سبق اے پڑھایا گیا سی آمینہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تو نام دا سونا محمد ہی رکھی تیرے تیرے بیٹے جیسے آمینہ تیرے بیٹے اور بیٹے تے لکھاں ہزاراں اور کروڑاں ارباں پیدا ہوندے نے قیامت تک ہوندے رہیں گے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا آج تو ہزاراں سال پہلا آمینہ دے در یتیم نے اے عظمتاں تے شانہ پائیاں نے اور مسلک اہل حدیث بھی ہے یہ کہ اللہ ذوالجلال نے مصطفیٰ نو ایسا بنایا کہ ساری کائنات اندر نہ پہلیاں تو کوئی مثال مل دیئے نہ پچھلیاں تو مل دیئے اور شان مصطفیٰ بھی بولے آگے ہنجرہ صاحب کچہریاں چی بول دے نے مسیطے بھی بولن دا والا آگیا انہاں نو غور فرماؤ ذرا تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تو نام دا سونا محمد ہی رکھی صلی اللہ علیہ وسلم کیوں بڑائی پیارا ہے نام محمد بڑائی نیارا ہے نام محمد علیہ السلام اور کیسا پیارا نام آمینہ دے در یتیم علیہ السلام دا انج سیدہ آمینہ اپنی گود اندر اپنے محبوب نو لے کے بیٹھیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تے جلوہ گر ہو چکے نے آقا دنیا تے تشریف لے آ چکے نے بی بی آمینہ دی گود اندر میرے آقا علیہ السلام محو آرام نے حضور علیہ السلام دی اماں جان اپنے لخت جگر نو اپنے ہتھاں تے اٹھایا اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے کدی اپنے بیٹے وال ویندی ہے کدی آسماناں دی طرف نگاہاں اٹھا لیندی ہے عرشاں والے ایڈا سونا بیٹا عطا کیتائی اے دے ابو نو اے دی شکل ویکھنی وی نصیب نہ ہوئی اللہ اللہ پیغام پہنچے جناب سردار عبدالمطلب دی طرف کہنے لگے
سردار او عبداللہ جیڑا دنیا تو ٹر گیا سی نا اونا سکیاں ٹہنیاں نو اللہ نے آج پھال لا دیتا ہے تیرے عبداللہ دے کر لختے جگر پیدا ہویا سردار دوڑے دوڑے آئے نسے نسے آئے این بی بی آمینہ دے قریب آئے نا اینج دستے شفقت بیٹی آمینہ دے سر تے رکھے آ چیاں والی والے دکھ ویلے پریشانی ویلے جدوں کوئی بڑا آ کے دستے شفقت رکھ دا یا کوئی پکڑ کے کلیجے نہ لگا لیندا اے قدرتی جئی گل ہے کہ صبر دے بندن ٹوٹ جاندے نے بی بی آمینہ نے جدوں سردار دا دستے شفقت اپنے سر تے محسوس کیتا نا اکھاں ڈل پئیاں آندی ہے سردار میرے سرتاج عبداللہ نو بیٹا ویکھنا نصیب نہ ہویا سردار دیاں اکھاں برس رہیاں نے اس بچے دی شکل اندر پرانے زخم تازہ ہو گئے نے آج جوان عبداللہ دی موت یاد آ گئی ہے میرے آقا علیہ السلام نو جلدی نال اپنی بیٹی اپنی نو دی گود وچوں اٹھایا سینے نہ لگایا تے سیدھا کعبۃ اللہ لے جاندے نے کعبۃ اللہ دے چکر لگا رہے نے نالے میری آقا علیہ السلام دی محبوب دی درازی عمر لئی دعاواں فرماندے نے واپس لے آئے نا سیدہ آمینہ دی گود اندر میرے محبوب نو لٹایا فرماندے نے بیٹی ولایدہ نام کی رکھنا ہے میرے محبوب دا نام رکھیا گیا محمد صلی اللہ علیہ وسلم برادری والیاں نو پتہ لگا رشتہ داراں نو پتہ لگا آنڈیاں گوانڈیاں نو پتہ لگا اے سارے آ کے آندے نے سردار سنے عبداللہ دا لخت جگر دنیا تے آیا عبداللہ دا بیٹا دنیا تے آیا ہاں ہاں آیا سردار پوترے دیاں مبارکاں وصول فرماندے نے برادری والے سارے کٹھے ہو کے آئے تے بڑی پیاری ترجمانی مولانا کر دینے فرما دینے محمد دے چاچے بابے تے تائے آقا جا 7 دن دے ہوئے تا آئے آقا دے دادے کل بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی اس بچے دا نام رکھیا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں اس بچے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم اے نام جا سنیا تے پہ گئے ککارے آقا دے دادے نو کہندے نے سارے اے نام محمد انوکھا جے آئے اے ساڑے تے نزدیک اوکھا جے آئے اور بڑے نام نے لات عبداللات رکھ لیندو عبد المنات رکھ لیندو عبد القعبہ رکھ لیندو عبد العزہ ٹکا لیندو تھوڑے ناس اے نام رکھ لینے چاہیے سر تے سردار عبد المطلب نے بڑا جواب دیتا بڑا پیارا جواب دیتا اے سنیا تے دادا اندر صدایا اے سنیا تے دادا اندر صدائے آقا نو گودی اٹھا کے لے آئے
باہر آ کے کہندے نے سب نو او لوگو میرے محمد دا مکھڑا تے تکو صلی اللہ جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں اور جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام دا سونا محمد نہ رکھا میں تے نام ہی ایڈا پیارا ٹکایا برادری والے آئے نے انج سردار نے اپنے ہاتھاں تے اٹھایا کہن لگے سردار لے آتے سہی کیڑا ایڈا حسین پوتر آئی جدیاں صفتاں جدیاں تعریفاں کردا ہی نہیں تھکدا تے سردار انج میرے آقا نو اٹھایا برادری دے کو لے آئے آقا دے چہرہ نبوت تو کپڑا ہٹایا اللہ دی قسم انج لگدا جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے بڑے بڑے مکے دے دشمن میرے پیغمبر دے بنن والے اج نہ اپنی اکھاں نال میرے محبوب دا چہرہ ویکھیا جڑے آندے سن نا اے نا نہیں سی رکھنا چاہیدا عبداللہ رکھ دو عبد المنات رکھ دو اے نا نہیں سی رکھنا چاہیدا اور سارے یک زبان ہو کے آندے نے عبد المطلب اے ہو جا چہرے تے نام اے ہو جائی پھبدا ہے عبد المطلب اے ہو جا چہرے تے نام انج دائی پھبدا ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا نو رب نے نام بھی اعلیٰ عطا فرمایا مقام بھی اعلیٰ عطا فرمایا نام میرے پیغمبر دا اینا پیارا اینا اعلیٰ اے دا معنی تعریف کیتا گیا اپنے بیگانے سارے تعریف کر دینے اور سارا جگ تعریف کردہ بلکہ عرش والا رب پیا کردہ ہے سارا جگ تعریف کرے بلکہ عرش والا رب پیا تعریف کرے اللہ دی تسی کنج اپنے نبی دی تعریف کر دے اور اللہ فرماندے نے آؤ میرے قرآن دا مطالعہ کرو میں اپنے محبوب دیاں تعریفاں کر رہا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ تسی اپنے مصطفیٰ دیا کنج تعریفاں کر دے ہو فرمایا اللہ اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ تسی کنج تعریفاں کیتیاں فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير میں اپنے نبی دیاں آپ تعریفاں کر رہا ہوں اللہ دی تسی کنج تعریفاں کیتیاں فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میں اپنے نبی دیاں آپ تعریفاں کیتی ہیں اللہ نے اپنے نبی نو نام بھی آلہ تے مقام بھی آلہ عطا فرمایا اللہ دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام ذرا موازنہ کرن دی کوشش کرنا جناب موسیٰ علیہ السلام انج کر کے نا اپنے مالک
دے سامنے دعاواں کردے نے تے آندے کی نے رب شرح لی صدری رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہ سونیا میں دعا کر رہا میرا سینہ کھول دے، اللہ میرے ذمے جو ڈیوٹیاں لائیاں نی آسان کر دے، واحلل عقدۃ من لسانی، اللہ میری زبان دیاں گنڈاں کھول دے، یفقہوا قولی، اللہ میری گل دی لوکاں نو سمجھ آن لگ پے۔ اور جدوں آمینہ دے لال دی واری آئی اللہ ذوالجلال فرماندے نے سونیا تانوں دعا کرن دی لوڑ ہی نہیں، میں آپ اعلان کر دیاں گا، میں آپ اعلان کر دیاں گا، علم نشرح لک صدرک، سونیا میں تہاڈا سینہ آپے ہی کھول چھڑیا ہے، سبحان اللہ سبحان اللہ، سونیا میں تہاڈا سینہ آپے ہی کھول چھڑیا ہے۔ اور اسے واسطے مسلک اہل حدیث وے نبی دے سینے ورگا کسے دا سینہ ہے ہی، بولو ہے ہی، میرے مصطفیٰ دا سینہ ایڈا نبی دے سینے ورگا سینہ کوئی نہیں، کیوں؟ اللہ ذوالجلال نے اپنے قرآن واسطے جگہ یا لوہے محفوظ نو بنایا یا مصطفیٰ دے سینے نو بنایا ہے۔ میرے نبی دا سینہ جدے تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا، نبی دا قلب اطہر جدے تے رحمان نے اپنے قرآن دیا ایتاں نازل فرمائیا نے، کون؟ آمینہ دے لال علیہ السلام، اللہ نے جنہاں نو انہا مقام تے انہا شان عطا فرمایا۔ حضرت موسیٰ علیہ السلام نال نا آقا فرماتے نے میری ملاقات ہوئی جدو معراج تے گیا تے حضرت موسیٰ علیہ السلام ملے، اہلن سہلن مرحبا جی آیا نو، اے ساریاں گلاں باتاں ہوئی ہیں۔ آقا فرماتے نے میں مل کے اگے ٹریا تے حضرت موسیٰ دی آنکھاں چوں آنسو ڈل پے، پوچھیا گیا جناب رون دی کیڑی گل ہے، خیر ہی ہے نا، کیوں رو پے ہو؟ تے حضرت موسیٰ فرماندے نے رویا اس واسطے اے نوجوان آیا سب تو بعد شان سب تو اچا پا گیا ہے، اے آئے سب تو بعد نے لیکن امت انہا دی جنت وچ سب تو زیادہ جائے گی۔ اے میرے آقا علیہ السلام نے اللہ نے مقام تے مرتبہ عطا فرمایا، اے عرشاں والے ربا اپنے مصطفیٰ نو تساں شان عطا فرمایا، اپنے نبی نو اعلی مرتبے عطا فرمائے، کنج عطا فرمائے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، کہ میرا نبی اپنی مرضی نال گفتگو نہیں فرماندا، جب تک میں عرش والا اپنے نبی نو بلاندا نہیں ادوں تک جبریل آوندے نہیں، جب تک رب بھیج دے نہیں، اور جبریل ادوں تک بول دے نہیں جب تک رب بلاندا نہیں، اور ادوں تک میرے آقا گفتگو فرماندے نہیں جب تک جبریل اللہ
اللہ دا پیغام لے آؤندے نہیں. اس واسطے آمینہ دے لال علیہ السلام آپ دیاں تربیتاں خود اللہ دی ذات نے فرمائیاں. اج دی تربیت ماں کرے, کسے دی تربیت باپ کرے, کسے دی تربیت نانکے کر, کسے دی تربیت داد کے کر, اور دی تربیت وچ کمی رہ سکدی ہے. اور جتھے تربیت کرن والا خدا ہوئے اور جدی تربیت کیتی جا رہی ہے او محمد مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وسلم. جتھے تربیت کرن والا خدا ہوئے, جدی تربیت ہو رہی ہے او محمد مصطفیٰ ہوئے. اللہ دی قسم ایک رائی دے دانے دے برابر بھی کمی رہ سکتی, کمی نہیں. نبی دی تربیت جیڑا نبی رب دا تربیت یافتہ, جنہ دیاں تربیت رب العالمین فرمائیا نے, اس نبی دی زندگی نو اپنے واسطے مشعل راہ بنا لئیے, اپنی زندگی دا محور بنا لئیے, اپنی زندگی دا مرکز بنا لئیے. اور ساڈی بد نصیبی اے وے اسا نبی دی راہ چھڈی غیراں دیاں راہاں نو اختیار کر لیا. اور لوگو میری دعوت اے وے, میرا پیغام اے وے, میرے مسلک دا اعلان اے وے, آؤ ساری کائنات نالوں اپنے رابطے توڑ کے آمینہ دے در یتیم نہ اپنا رابطہ جوڑ لو کہ مصطفیٰ جیسا رب نے بنایا بھی کوئی نہیں تے بنانا بھی کوئی نہیں. مصطفیٰ جیسا بنایا بھی کوئی نہیں تے بنانا بھی, اور بولو بنانا بھی. آقا علیہ السلام جیسا بنایا بھی کوئی نہیں, اللہ نے دوسرا بنانا بھی کوئی نہیں. اور جس مصطفیٰ جیسا ہے کوئی نہیں, ہونا کوئی نہیں. چاہیدہ اے وے کہ زندگی اس پاک پیغمبر دے ہر حکم دے مطابق گزارن دی کوشش کیتی جائے کہ اے دے بدلے دے اندر عرش والا خدا راضی ہو جائے گا, قبر دے اندر آسانی مل جائے گی, اور کل میدان محشر دے اندر عزت مل جائے گی, اللہ دے دربار اندر وقار مل جائے گا. وقت بڑا ہو گیا, میں نے الفاظ تے اکتفا کردہ ختم کرنا. اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے. بیماراں واسطے دعا فرمانا, فوت شدگان واسطے, اور ساڈے محترم اما جان پچھلے دنوں ساڈے بٹ برادران انہاں دی والدہ محترمہ قضاء الہی نال وفات پا گئیاں نے. مرحومہ انتہائی نیک طبع, دین نال محبت لگاؤ رکھن والیاں, اللہ اونا دی جذبہ دینی نو اپنے دربار قبول فرما کے مغفرت فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم بیمارانو اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما. مولا پریشانہ دیاں پریشانیاں دور فرما. میرے مولا بے اولادانو اپنی رحمت نال نیک اولاداں عطا فرما. اولاداں والیاں دیاں اولادانو نیک بنا. اللہ اپنی توحیدی سمجھ عطا فرما. اے میرے اللہ سی بڑے گناہگار بندے, ساڈے گناہ معاف فرما. اللہ ساڈے عیباں دیاں پردہ پوش